الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل علیہ. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا محسن انسانیت امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے عزیز ساتھیوں، محترم بھائیوں اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، دعا ہے اللہ اپنی رضا رحمت نال اس سلسلہ درس و تدریس خطبہ جمعۃ المبارک دے اس مبارک موقع تے عرض کیتا جاندا ہے اللہ انہوں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے، اور قرآن و سنت دیاں باتاں خصوصاً پیارے پاک نبی دی سیرت والا مضمون شروع ہے۔ حضور کی مکی زندگی تیسرا خطبہ جمعۃ المبارک ہے۔ اللہ سن سنا کے سانو عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مکمل زندگی میرے اور تواڈے واسطے بھلائی دا درس دیندی ہے۔ دنیا اندر صرف اور صرف سارے نبیاں وچوں اعلیٰ تے اچا مقام رکھن والے آمنہ دلال عرب دے در یتیم حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم صرف اس بات دا اعلان پیارے محبوب نبی نے کیتا۔ حضرت نے فرمایا کہ میری ظاہر دی بات جیڑی باہر میں مسجد اندر کراں انہوں بھی عام فرماؤ، جیڑی بات میں گھر وچ کراں انہوں بھی عام فرماؤ۔ ویسے کوئی بندہ اپنے گھر دی بات باہر کرے اور وہ بندہ صحیح نہیں گردانیا جاندہ، نہ انہوں اجازت کرن دی، لیکن سبحان اللہ صدقے جائیے پیارے محبوب پیغمبر دی زندگی تو حضرت عائشہ صدیقہ میرے پاک نبی دی گھر دی بات بھی باہر دسن اے دین بن جاوے۔ سبحان اللہ سبحان اللہ۔ پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو لے کے حضرت حلیمہ سعدیہ اپنے گھر وال گھر کا اپنی جھونپڑی وال جا رہی نے۔ کیوں جی بات اتنے پہنچی نا، بھاگ جاگ پے نے پیچھے پیچھے آن والیے تو تے رب دیاں رحمتاں نو لٹیا، دائیاں ساریاں دا مان تروڑ سٹیا، نبی نو گودی چان والیے۔ گل اتنے پہنچی سی نا، ہن ایتھوں ہی بات اگے ٹورنے آ۔ میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد، اجے تک میرے ذوق دے مطابق تہاڈی آواز نہیں آئی، پھر کہنا جناب آواز ٹھلا ہو گیا فلاں جی انج، پھر بعد وچ کہنا ہے پہلے میرے ذوق نال ذرا ذوق ملاؤ، کھل کے ذرا بیٹھیا کرو، ذہن نو حاضر رکھ کے۔ میں عرض کیتا ہے میرے اور تہاڈے پیارے پیغمبر حضرت محمد، ماشاءاللہ ماشاءاللہ۔ ویکھو نا اللہ بھی راضی ہوندا ہوئے گا آسماناں تے کہ میرے پیارے محبوب نال، پیارے پیغمبر نال، اے نبیاں دے امام نال، آمنہ دے لال نال، اے شیما دے ویر اور جگاں دے پیر نال، بدر منیر نال، ایڈی عقیدت کرنے والے بندے، اے روئے زمین تے بسنے والے، اللہ خوش ہو کے آکھے جاؤ پیارے محبوب نال محبت کر دیو تے میں تواڈے اگلے پچھلے گناہ معاف فرما چھڈے نے۔ اللہ اتنا مہربان ہے، اللہ نے معافی دا بہانہ ہی بنانا ہے۔ میں عرض کر رہا سا کہ میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ دودھ دی ماں حضور دی رضائی ماں حضرت دی رضائی والدہ حضرت حلیمہ سعدیہ دا بیان ہے کہ اسویں بنو سعد دے قبیلے وال یعنی اسی اپنے گھر وال جناب روانہ ہو گیا، گھر وال واپس آ گیا۔ اللہ دے پیارے نبی ساڑھے گھر اندر حضور نے اپنا قدم رنجا فرمایا، میرے نبی صلی اللہ علیہ وسلم اپنے قدم مبارک ساڑھے گھر اندر رکھ دینے۔ اس ویلے حالت ایسی روئے زمین تے کوئی خطہ ساڑھے علاقے نالوں زیادہ قحط زدہ نہیں سی، جڑا قحط دی لپیٹ اندر یعنی قحط سالیاں دی لپیٹ اندر آیا ہوئے۔ ہن ساڑھی واپسی تو بعد حضرت حلیمہ سعدیہ دا بیان ہے
ساڈیاں بکریاں ایویں چرن واسطے جاندیاں نے، اللہ اللہ بکریاں باہر چرن واسطے چراگاں اندر جاندیاں نے آسودہ ہو کر کے اور دودھ نال بھرپور واپس لوٹ دیاں نے، جدوں کہ اس ویلے کسے انسان دی یعنی کوئی کسے انسان کول کسے انسان دی کوئی بکری کوئی جناب اونٹنی اس ویلے دودھ نہیں دیندی سی، یعنی انہاں دے تھڑاں اندر دودھ خشک ہو چکیا سی۔ اللہ اکبر، کسے انسان نو ایک قطرہ بھی اس ویلے دودھ دا میسر نہیں سی، لیکن اللہ اکبر ہوندا ایویں کہ میریاں بکریاں رج کر کے گھراں نو واپس آندیاں، دودھ جناب تھڑاں وچوں نکلدا ہویا نظر آندا۔ میں ویکھدی جدوں بکریاں میرے گھر اندر داخل ہوندیاں، یعنی انہاں دے چلن دی وجہ کر کے یعنی پستاناں دے تھڑاں دے ہلن دی وجہ کر کے اپنے آپ دودھ نکل رہا ہوندا سی۔ سبحان اللہ، ایڈیاں اللہ نے میرے گھر اندر رحمتاں نازل فرمائیاں، اور دوسرے شہری شہر اندر بسنے والے اپنے چروایاں نو آکھدے سن، او کم بختو ادھر بکریاں لے کے جایا کرو جدھر ابو زویب دی بیٹی دیاں بکریاں جاندیاں، ابو زویب دی بیٹی دا چرواہا لے کر کے جاندا ہے، ادھر بکریاں لے کے جایا کرو۔ لیکن انج بھی ہوندا اے بھی تجربہ کر مار دے، پھر بھی اے دے باوجود انہاں دیاں بکریاں بھوکیاں واپس آندیاں، میریاں بکریاں رج کے سیر ہو کر کے واپس آندیاں، ککھاں نکلیاں ہوئیاں، دودھ دے تھن بھرے ہوئے، اللہ دیاں رحمتاں گھر اندر وس پئیاں۔ او اونٹنی جڑی دودھ نہیں سی دیندی، سبحان اللہ، او دے وی تھڑاں وچوں دودھ دیاں فوہاراں نکل لگ پئیاں۔ عجب نظارے ویکھن اندر آئے، اللہ اللہ اللہ۔ حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ اے پیارے پاک نبی نو ایویں دودھ پلا کر کے حضرت نو جھولے اندر لٹا کر کے آپ کاروبار اندر مصروف ہو جاندیاں، تھوڑا جا بھی دیر ہو جاندی کدرے دور نکل جاندیاں، کام کار اندر مصروف ہو جاندیاں، پیارے پاک نبی دے رونے دی آواز آندی۔ اما حلیمہ نے عجب منظر ویکھے، عجب نظارے ویکھے، جو ہی نظراں دوڑاندیاں حضرت دے رونے دی آواز بند ہوئی ہوندی، میرے نبی دا جھولا اپنے آپ ہی ہل رہا ہوندا سی۔ سبحان اللہ، پیارے نبی دا جھولا آسماناں تو اللہ دے فرشتے آن کے جھلان لگ جاندے سن۔ کیسا عجب منظر، اے شعر اندر انج پرویا اس بات نو، دائی حلیمہ دے وے محمد نو لوریاں۔ بڑیاں سفارشاں آندیاں سن، مگر ہے جی ملک صاحب تسی بھی سفارشاں کر دے سو ادھروں رکے بھی، لیکن میں مضمون دے نال رل دی بات کرنا، ایتھے گل جڑدی تے بھبدی ہے جی۔ میں عرض کر رہا اما جان حلیمہ دے اس منظر نو انج شیراں اندر پرویا گیا، دائی حلیمہ دے وے محمد نو لوریاں، نوری ملائک کھچ دے جھولے جھولے دیاں ڈوریاں، دائی حلیمہ دے وے محمد نو لوریاں، نوری ملائک کھچ دے جھولے دیاں ڈوریاں، چمدی پشانی ہر دم قدماں تے بوسے دیندی۔ منظر عجب ہوئے گا۔ حضرت حلیمہ سعدیہ میرے پیارے نبی دے چہرہ اقدس وال ہوندیاں ہون گیاں، حضرت دے چہرے تے پشانی تے بوسا دے دیندیاں ہون گیاں، کدی آپ دے ہونٹاں نو چمدیاں ہون گیاں۔ اگر میرے نبی دے ہاتھ حضرت حلیمہ دے ہتھاں وچ آندے نے، حضرت دے ہتھاں نو چوم لیندیاں نے۔ اگر امی جان اپنے بیٹے محمد دے قدماں وال ہوندیاں نے، حضرت دے قدم چوم لیندیاں نے۔ اس منظر نو انج بیان کیتا ہے، چمدی پشانی ہر دم قدماں تے بوسے دیندی، چمدی سونے ہتھاں تے باواں گوریاں، دائی حلیمہ دے وے محمد نو لوریاں، نوری ملائک کھچ دے جھولے دیاں ڈوریاں، زمرہ بنا کے سونا جنت دیاں حوراں آون۔
زمرہ بنا کے سونا، زمرہ یعنی جھرمٹ بن کے ٹولی دی شکل اندر زمرہ بنا کے سونا، جنت دیاں حوراں آوان سونے نو تکدیاں جاواں جویں چن نو چکوریاں، دائی حلیمہ دے محمد نو محمد محمد صلی اللہ علیہ وسلم، دائی حلیمہ دے محمد نو لوریاں، نوری ملائک کھچ دے جھولے دیاں ڈوریاں، میں کہنا دائی دے باغ بلے محمد جس دے ولے، میں سارے انہوں نال ملا کے عرض کرنا کہ ساڑے نے باغ بلے محمد جنہ ولے، میں دائی حلیمہ دی بات کر رہا، دائی حلیمہ دے باغ بلے محمد جس دے ولے، شکراں بنڈاوے گھر گھر، شکراں بنڈاوے گھر گھر بھر کے کٹوریاں، دائی حلیمہ دے محمد نو محمد محمد نو لوریاں، نوری ملائک کھچ دے جھولے دیاں ڈوریاں، بھائی طائف دیاں دائیاں آون سونے نو تک دیاں جاون، او جیڑیاں دائیاں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یتیم ہونے دے بارے اندر کہ دا باپ فوت ہو چکے ہے، اے سن کر کے دوروں ہی چھڑ چھڑا کے ٹران دیاں سن، اوہی دائیاں میرے نبی دے آن دیاں جدو برکتاں دیاں مشہوریاں سن دیاں نے، اللہ نے جو میرے نبی نو سراپا رحمت بنایا، رحمتاں دے کر کے بھیجے آئے، اللہ نے برکتاں دے کر کے بھیجیا، ایدیاں حضرت دیاں مشہوریاں سن دیاں نے، اوہی دائیاں ہونا دیاں نے، طائف دیاں دائیاں آیاں سوہنے نو تک دیاں جاواں، طائف دیاں دائیاں آیاں سوہنے نو تک دیاں جاواں، جویں جو ہویاں انہاں دے دلاں دیاں چوریاں، دائی حلیمہ دے محمد نو لوریاں، نوری ملائک کھچ دے جھولے دیاں ڈوریاں، اگلی بات سن ذرا، سواریاں کمزور لاغر چلن تو ہویاں عاجز، او سواریاں جڑیاں چل نہیں سکدیاں سن، سواریاں کمزور لاغر چلن تو ہویاں عاجز، مکی سواری کیتی ہویاں شازوریاں، دائی حلیمہ دے محمد نو لوریاں، نوری ملائک کھچ دے جھولے دیاں ڈوریاں، نوری ملائک کھچ دے جھولے دیاں ڈوریاں، اگلی بات سن ذرا، شانہ حبیب دیاں پچھو حلیمہ کولوں، شانہ حبیب دیاں پچھو حلیمہ کولوں، شانہ کی جانن جیڑیاں عقلوں نے کوریاں، دائی حلیمہ دے محمد نو لوریاں، نوری ملائک کھچ دے جھولے دیاں ڈوریاں، بوری دا بستر پاوے تے کھجیاں دا تکیا لاوے، بوری دا بستر پاوے تے کھجیاں دا تکیا لاوے، معراج دی شان کتے کھجیاں تے بوریاں، اما جان حلیمہ سعدیہ بیان فرما دیاں نے، جو ہی پیارے بیٹے محمد میرے گھر اندر آئے، آسمان اپنیاں رحمتاں برسان لگ گیا، زمین اپنیاں برکتاں اگل لگ گئی، میرے گھر اندر موجیں ہی موجاں ہو گئیاں، لہراں بہراں میرے گھر اندر ہو گئیاں، اسی طریقے نال مسلسل خیر دا سلسلہ کا ویکھ دے رہے، خیر دا مشاہدہ کر دے رہے، برکات الہی ویکھ دے رہے، پورے 2 سال دا عرصہ گزر گیا، ان 2 سال دا مسلسل عرصہ گزرنے دے بعد جدوں پورا 2 سال دودھ پلاں دے ان ہو گئے، اما حلیمہ بیان فرما دیاں نے، میں اپنے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم دا دودھ چھڑا دیتا ہے، کیوں جو قرآن کہندا ہے حولین کاملین،
پورے 2 سال تک دودھ پلا سکتے ہو. 2 سال تو زائد بچہ ہوئے بچی ہوئے دودھ پلانا قرآن دی روح دے خلاف ہے. اللہ اکبر. یہ اندر بڑیاں حکمتاں نے اور بڑے فلسفے نے. مولانا داؤد غزنوی رحمت اللہ علیہ دی بات یاد آئی. میں تے طالب علم یا تفسیراں پڑھ کے حدیثاں پڑھ کے یا علماء دے جناب پیارے پیارے بیان انہاں دے استنباط سن کے میں جناب نو کچھ دسنا، ورنہ میرے کول کچھ نہیں. ان لوگاں دیاں محنتاں اسی تے پکی پکائی تازہ روٹی والی بات انجی کہہ سکنے ہاں، لیکن اللہ دی رحمت ان لوگاں تے کہ ایسے ایسے فلسفیانہ طور تے اور منطقیانہ طور تے بات کرنے والے فرماندے نے اللہ نے 2 سال دے بعد دودھ پلانا بچے نو کیوں منع کر دیتا ہے کہ اس ویلے بچہ کچھ نہ کچھ ہوش سنبھالنے والا ہو جاتا ہے. اور جناب اللہ نے حیا نو جناب سلامت رکھے ہے. سبحان اللہ. کہ کدرے ہوش والا بچہ ہوئے کدرے ماں دے جناب ہاں جی جسم دے اوتے اودی نظر نہ پہ جاوے او دے حیا نو فرق نہ آوے. سبحان اللہ. ہندا بھی انجے. اللہ اکبر. اللہ میرے ویر جیڑیاں ایڈیاں اچھیاں تربیتاں حیاواں والیاں اس قدر تربیتاں کردیاں نے حیا تے شرم نال دودھ پلاندیاں نے. سبحان اللہ. او پھر بچہ گھر آیا جناب اچانک گھر آیا تے پوڑی ماں بغیر دروازہ لان دے ماں نہا رہی ہے. ادھروں بچے دی اچانک نظر پئی تے غش کھا کے زمین تے ڈگ پیندا ہے. اے حیا دی اس قدر جناب اس قدر حیا دی اللہ نے شان اور مقام رکھے ہے. ایسے کر کے منع فرمایا گیا کہ 2 سال تو بعد جن بچے نو او دی والدہ دودھ نہیں پلائے گی. بہت بڑیاں حکمتاں دین اندر بہت بڑے فلسفے موجود اور اتنے اچھے نکات بیان فرمائے. اے دین نے ہر مسئلہ دین دا انسان دے حیا واسطے او دے وقار واسطے او طبی اصولاں نال او دی صحت واسطے او دی آخرت واسطے نبی سونے دا ہر بول ہی پیارا ہے. نبی سونے دا ہر حکم ہی نیارا ہے. میری تہاڈی بھلائی اور رہنمائی واسطے جو مقرر فرمائے. میں عرض کر رہا کہ ماں حلیمہ سعدیہ دا بیان فرمادیاں نے میں پورے 2 سال تک اپنے بیٹے محمد نو دودھ پلایا تے تھوڑا آئیاں کوئی نہیں. گھر اندر برکتاں ہی برکتاں. فرمادیاں نے دودھ چھڑانے دے بعد سبحان اللہ میں ویکھنی ہاں کہ 2 سال دا میرا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم لیکن لگدے انج نے جویں 4-5 سال دا بچہ ہوندا ہے. سبحان اللہ سبحان اللہ. چنگے کڑے اور گٹھیلے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو گئے. اے دے بعد انہاں دی والدہ ماجدہ جناب آمنہ دے کول لے گئیاں. جناب آمنہ بہت خوش ہوئیاں اپنے بچے نو صحت مند توانا ویکھ کر کے اور دعاواں دیندیاں نے اور جناب نال جو کچھ ہو سکیا غریب گھرانے اندر انہاں نے انہاں دی خدمت بھی کی تھی. لیکن حلیمہ سعدیہ کہن لگیاں اے بہن اے میری بہن آمنہ اے میں تیرے کولو معاوضہ لین واسطے نہیں آئی. میں صرف بیٹے دا چہرہ دکھان واسطے آئی ہاں تینوں ملان واسطے آئی ہاں. تے میری یہ گزارش ہے کہ مینوں بیٹا محمد 2-3 سالاں واسطے مزید دے دیتا جائے. سبحان اللہ سبحان اللہ. کون چاہتا ہے کہ کرو رحمتاں نو کڈ دے ہاں جی کدا دل کردا ہے. لیکن اما آمنہ اصرار کردیاں نے کہندیاں نے نہیں اس بات تے ہاں جی میں نہیں آمادہ ہوواں گی. بیٹا 2 سال بعد مینوں ملیا ہے میں تے ہاں جی انہاں نو ویکھن نو ترسنی ہاں. باپ بھی کوئی نہیں میرے جناب اس بیٹے دا لہذا میرے واسطے تے گھر اندر سب کچھ اے ہوئی ہے لہذا میں تیرے نال ہن تو نہیں بھیجن لگی. لیکن حضرت حلیمہ سعدیہ دلائل دیندیاں نے فرمادیاں نے بی بی اے بہن آمنہ اے مضبوط قسم دے اصحاب دا جناب بچہ مالک بنے گا. اچھی طریقے نال بولی اور زیادہ مضبوط ٹھوس بولی سیکھ لے گا. اور نال یہ ہے کہ شہر دی وبا کو جو اب جناب غبار آلود ہویا کر دیے اور بھی بہت ساریاں آلودگیاں دا مرکہ ہویا کر دیے. لہذا صفائی والے کھلے دیہاتی ماحول اندر بچہ ہور رہ لے گا. ایتھے دی وبا کدرے دے تے اثر نہ کر جاوے. انج دلائل دے دیا ہویا خیر خواہی کردیا ہویا اخیر حضرت آمنہ نو انہاں نے منا لیا اس بات تے رضامند کر لیا. سیدہ آمنہ میرے پاک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ اے پیارے محمد نو دوبارہ حضرت حلیمہ سعدیہ دے نال روانہ فرما دیندی ہے. اور پھر تقریباً 3 سال تک حضرت حلیمہ سعدیہ دے کول پیارے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رہے. اور اسی دوران اندر
بہت سارے سیرت نگاراں نے لکھے ہے کہ پیارے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک ویری شق صدر دا یعنی سینہ چاک کرنے والا واقعہ، شق صدر والا واقعہ اسی عرصے دے دوران پیش آیا، اور بہت سارے سیرت نگاراں نے لکھیا ہے کہ حضور دی ولادت دے چوتھے سال اندر یا پنجویں سال اندر اے واقعہ رونما ہویا، حضرت دے شک صدر والا واقعہ پیش آیا۔ لیکن ابن اسحاق دی روایت تاریخ جناب سیرت ابن حشام اندر موجود ہے، انہاں نے لکھے اور انہاں دی روایت تو معلوم ہوندا ہے کہ پیارے نبی نو شک صدر والا پہلی باری جڑا واقعہ پیش آیا ہے وہ تیسرے سال حضور دی ولادت دے تیسرے سال اندر آیا ہے۔ الغرض پیارے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے اس شک صدر دے واقعے نو امام مسلم رحمت اللہ علیہ نے اپنی صحیح اندر یعنی مسلم شریف حدیث دی معتبر اور مستند کتاب ہے، صحیح ترین کتاب ہے، او دے اندر حضرت انس رضی اللہ تعالی عنہ تو روایت کیتی ہے کہ جناب پیارے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جس ویلے 3 سالہ دے ہوئے، ابن حشام دی روایت دے مطابق یعنی ابن حساق راوی اس بات دے فرما دینے کہ 3 سالہ دے یعنی تیسرے سال اندر پیارے پاک نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم پیارے نبی کول حضرت جبریل آئے۔ اے مسلم شریف دے الفاظ، پیارے نبی کول حضرت جبریل علیہ السلام تشریف لے آئے۔ ہن پیارے پاک نبی بچیاں دے نال کھیل رہے سن، ادھروں جناب جبریل نے آ کر کے میرے پاک نبی نو پکڑیا، حضرت نو پکڑنے دے بعد ایویں قریب ہی تھوڑا جا لیدا کر کے ایویں لٹا لیندے نے، پیارے پاک نبی دا سینہ چاک فرمایا، حضرت دا دل نکالیا گیا، میرے نبی دا دل کٹ کر کے پھر اس دل نالوں ایک لوتھڑا نکالیا ہے، اے دے وچ ایک لوتھڑا کٹ کر کے حضرت جبریل نے فرمان لگے اے تواڈے تو شیطان دا حصہ سی، اونوں جناب پھر دل نو ایک تشت اندر یعنی پلیٹ اندر سونے دی پلیٹ اندر ایویں رکھ کر کے صاف ستھری پلیٹ ہے نا یا ٹرے جنوں بولیا جاندا ہے، تشت اندر رکھ کر کے زمزم دے پانی نال دھوتا۔ سبحان اللہ، پیارے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دل نو زمزم دے پانی نال دھونے دے بعد او دے اندر کچھ بھر کر کے انہوں دوبارہ جوڑ دیتا گیا ہے، انہوں سی دیتا گیا ہے، اسے جگہ تے رکھ دیتا گیا ہے۔ ادھر بچے دوڑے اپنی امی کول، حضرت دے رضائی بھائی اور بہنا دوڑے جا کر کے امی ویر محمد نو قتل کر دیتا گیا ہے، حضرت جناب ویرا محمد اوتے لٹایا ہویا، کوئی آن والا میرے پیارے ویر محمد نو ادھروں شیما بول دیاں نے، ادھروں حضرت جناب عبداللہ بول دے نے، امی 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 کہندے ہوئے آندے نے کہ ویرا تے قتل کر دیتا گیا ہے۔ جو ہی گھر والیاں نے ساتھ قبیلے دے لوگاں نے یہ بات سنی، دوڑے جلدی جھٹ پٹ اندر اسے ویلے وقوعے تے پہنچ گئے۔ جناب ویکھدے نے اللہ دے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم کھڑے ہوئے، حضرت اوتھے تشریف رکھ دے نے، میرے نبی دے چہرے دا رنگ اڑیا ہوئے، شیما ایدا عربی اندر تلفظ شیما تے اسی پنجابی زبان اندر غلط تلفظ بول دے رہنے ہیں نا، لیکن ہولے میں کئی دنوں تو دستا جا رہے ہیں، کئی تقریرہ اندر میں دسیا ہے کہ اصل اندر عربی دا نام شیما، شین یہ میم الف ما اگے حمزہ شیما دا نام ہے عربی زبان اندر تلفظ الرحیق المختوم والے جناب مولانا صفی الرحمان مبارک پوری انہوں نے بھی ضبط تلفظ یہ ہوئی کیتا ہے شیما، لہذا صحیح تلفظ یہ شیما ہی ہے۔ میں عرض کر رہا میرے نبی دی رضائی بہن تے دودھ دی بہن شیما اس قدر میرے پاک نبی نال محبتاں کر دیے، اس قدر پیار کر دیے، میرے نبی نو لوڑیاں دین دیے، کدرے جھولے جھلان دیے، اور نال اپنے ویر محمد
اولاد واسطے لمبی عمراں دیاں دعاواں نہیں کر دیے. جڑا سارا منظر ہن شیما نے جو لاڈ لڑائے میرے نبی دیاں عظمتاں تے شاناں نال نال بلند ہوندیاں چلیاں جان. حضرت شیما دی ایک عام لوری جڑی میں اکثر پڑھنا اے بہت گھٹ کلام پڑھیا جڑی تیسری لوری ہے سالاں دے سال گزر جاندے نے مگر دا اتفاق نال نمبر نہیں آیا. تو لہذا حضرت شیما اپنے ویر محمد نو نالے تے لوریاں دیندی ہے تے عرضاں کی کردی ہے سنیا جے ذرا. دیندی سی لوری شیما جھولا جھلا کے دیندی سی لوری شیما بدرے منیر نو چم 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 سینے لاندی سونے جے ویر نو دیندی سی شیما لوری بدرے منیر نو چم چم سینے لاندی سونے جے ویر نو گودی تے جا کے ٹر دی شاہ عظیم نو ورفعنا لک ذکرک والڑے ویر نو رحمت عالم سرور رحمت عالم سونے در یتیم نو دیندی سلوری شیما بدرے منیر نو چم چم سینے لاندی سونے جے ویر نو شیمان اکدی تکدی ویرا کھڑا دی سونے نو چا کے شیمان اکدی تکدی ویرا کھڑا کے بکریاں چارن ٹر دی سونے نو چا کے سورج شرماوے تک کے جگاں دے پیر نو دیندی سلوری شیما بدرے منیر نو چم چم سینے لاندی سونے جے ویر نو اللہ درود بھیجے شاہ امین تے اللہ درود بھیجے شاہ امین تے رحمت عالم سرور ترے جان زمین تے رحمت عالم سرور ترے جان زمین تے اللہ درود بھیجے شاہ امین تے. اللہ دا قرآن گوائیاں دیندا ہے ان اللہ وملائکتہ یصلون علی النبی. اللہ درود بھیجدا ہے اللہ دے فرشتے بھی پیارے نبی تے درود بھیجدے نے لیکن یاد رکھو اللہ دا درود یہ ہے کہ اللہ اپنے نبی تے رحمتاں بھیجدا ہے اللہ رحمتاں کلدا ہے. اے رب دا درود ہے. کئی بندے گل وضاحت نہیں کردے تے ادا مطلب لوگ یہ سمجھ لیندے نے کہ اللہ بھی انج کہندا اللہم صلی علی محمد وعلی آل محمد. ادا معنی یہ بندا ہے اللہ رحمتاں اور سلامتیاں کل اپنے پیارے محمد تے اور حضور دی آل تے نبی دے منن والیاں تے. لیکن جے اللہ اگر انج کہندا تے رب کیڑے رب نو کہندا ہے؟ اللہ تے ایکو ہی ہے نا. اللہ دا درود بھیجنا اے نہیں ہے کہ اللہ کہے صلی اللہ علیہ وسلم یا اللہم صلی علی محمد وعلی آل محمد. نہیں نہیں بلکہ رب دا درود ہے کہ اللہ اپنے نبی تے رحمتاں بھیجدا ہے. کیوں جی اللہ رحمتاں کلدا ہے. یہ اللہ سونے دا درود. اور فرشتیاں دا درود یہ ہے کہ فرشتے نبی دے درجات دی بلندی دی دعا کردے نے اور ایمان والے کہندے نے صلی اللہ علیہ وسلم اللہ اپنے نبی تے رحمتاں بھی کل اور سلامتیاں بھی کل. اے ایمان والیاں دا درود. میں عرض کر رہا کہ اللہ درود بھیجے شاہ امین تے اللہ درود بھیجے شاہ امین تے رحمت عالم سرور ترے جان زمین تے حورا مبارک دیون حورا مبارک دیون جسیما شیما غمشیر نو حورا مبارک دیون
शैमा खमशीर नू देंदी सिलोरी शैमा बदरे मुनीर नू चुम चुम सीने लांदी सोने जयवीर नू घर विच होइयां बरकतां दूण सवाइयां नी घर विच होइयां बरकतां दूण सवाइयां नी बदला ने बकरियां नाल जावे घर विच होइयां बरकतां दूण सवाइयां नी जे बकरियां नाल जावे रज घरां नू आइयां नी घर विच होइयां बरकतां दूण सवाइयां नी जे बकरियां नाल जावे रज घरां नू आइयां नी जल ना सकण अपने थणा विच शीर नू देंदी सिलोरी शैमा बदरे मुनीर नू चुम चुम सीने लांदी चुम चुम सीने लांदी सोने जयवीर नू देंदी सिलोरी शैमा एक दिन शैमा लेके जंगल नू जामदी चुक के फरिश्ते ले गए रोंदी कर लामदी मुस्लिम दी हदीस दा तर्जमा एक दिन शैमा लेके जंगल नू जामदी चुक के फरिश्ते ले गए रोंदी कर लामदी अल्लाह सलामत रखी सोने जयवीर नू आख दे आमीन देंदी कहंदियां सन नाल आमीन दियां भी बोलियां बोल कहंदियां अल्लाह सलामत रखी सोने जयवीर नू देंदी सिलोरी शीमा देंदी सिलोरी शैमा बदरे मुनीर नू चुम चुम सीने लांदी सोने जयवीर नू कीता फरिश्ते सीना चाक हजूर दा कीता फरिश्ते सीना चाक हजूर दा करके सफाई सीना भर दिता नूर दा नूरे नबूवत मिल गई जग्गां दे पीर नू देंदी सिलोरी शीमा नूरे नबूवत मिल गई पीरां दे पीर नू देंदी सिलोरी शैमा बदरे मुनीर नू चुम चुम सीने लांदी सोने जयवीर नू शाना ही शाना मिलियां दूण सवाइयां नी शाना ही शाना मिलियां दूण सवाइयां नी बदला ने सर दे उत्ते छतरियां लाइयां नी शैमा क्यों थल्ले टोरे एहो जे वीर नू देंदी सिलोरी शैमा बदरे मुनीर नू चुम चुम सीने लांदी सोने जयवीर नू शैमा ने कलमा पढ़िया सोने हजूर दा शैमा ने कलमा पढ़िया सोने हजूर दा दोज़ख हराम होया ए फजल गफूर दा मन के तौहीद ले गई जन्नत आखिर नू देंदी सिलोरी शैमा सोने हजूर दियां गल्लां सब सच्चियां सोने हजूर दियां गल्लां सब सच्चियां ताइयों ते लोरी सुनदियां भैणां ते बच्चियां बाज मुहम्मद मल्लण किसे भी न पीर नू देंदी सिलोरी शीमा बदरे मुनीर नू चुम चुम देंदी सिलोरी शैमा बदरे मुनीर नू चुम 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 सीने लांदी सोने जयवीर नू कामिल शरीयत लोगो सोने हजूर दी कामिल शरीयत लोगो बदरे मुनीर दी काफी कुरान सुन्नत गाले अखीर दी कामिल शरीयत लोगो
بدرے منیر دی کافی قرآن و سنت کافی قرآن و سنت گلے خیر دی پیران دا پیر منو جگاں دے پیر نو دیندی سلوری شیمم دیندی سلوری شیما بدرے منیر نو چم چم سینے لاندی سونے جے ویر نو دیندی سلوری شیما کاری ہن دیر ہو گئی لوری سنا دیاں ویلے دیاں کھڑیاں پیاں ایویں نے جاندیاں کاری ہن دیر ہو گئی لوری سنا دیاں ویلے دیاں گھڑیاں ایویں پیاں نے جاندیاں اللہ سلامت رکھی ہر بھین تے ویر نو آکھو آمین اللہ سلامت رکھی ہر بہن تے ویر نو دیندی سلوری شیما بدرے منیر نو چم چم سینے لاندی سونے جے ویر نو لوری بہانے شان نبی دی سنائیے پڑھ کے قرآن نالے سینے ٹنڈ پائیے ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلی وکفی باللہ شہیدا لوری بہانے شان نبی دی سنائیے پڑھ کے قرآن نالے سینے ٹھنڈ پائیے من لو پیر سارے شیما دے ویر نو دیندی سلوری شیما بدرے منیر نو چم چم سینے لاندی سونے جے ویر نو الغرض میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم پیارے پاک پیغمبر 5.5 یا 6 سالاں دے ہوئے جناب آمنہ دے کول میرے نبی 5.5 یا 6 سالاں دی عمر تک پہنچے نے نا ادھروں جناب آمنہ دا ارادہ بنیا انہاں دا پروگرام بنیا چلو متوفی شہر عبداللہ دی یاد وفا واسطے مکے و مدینے جا کے انہاں دی قبر دی زیارت ہی کر لئیے قبر تے جا کے دعائی کر لئیے جناب آمنہ ام ایمن نہ لیندیاں نے اپنے چھوٹے جے یتیم محمد نو صلی اللہ علیہ وسلم نو نہ لیندیاں نے مکہ مدینے دا لمبا چوڑا سفر فرمایا مہینہ بھر مدینے اندر قیام کر دیاں نے اپنے نحال دے قیام کر دیاں نے اتفاق نال اللہ دیاں مرضیاں انجے مقام ابوات بیمار ہو جاندیاں بیماری دی حالت اندر پریشانی دے عالم اندر اما جان آمنہ کدی آسمانہ بلے ویکھ دیاں کدی اپنے بیٹے محمد دے چہرے وال ویکھ دیاں نے ماں اینا لوگو اے ماں دے کلیجے تے کی بیتی ہوئے گی جدوں آخری لمحات گزر رہے ہونگے باپ سے پہلے ہی محمد صلی اللہ علیہ وسلم دے فوت ہو گئے اور ماں ہی جدائیاں دیندیاں نظر آندیاں نے جناب آمنہ لمبیاں چوڑیاں آساں تے امیداں لا کے بیٹھیاں ہویاں اللہ میرے پتر نو جوانیاں عطا فرمائے گا میں اپنے یتیم محمد صلی اللہ دل ٹردا صلی اللہ علیہ وسلم دیاں جوانیاں ویکھاں گی میں اپنے بیٹے محمد دا بیاہ کراں گی چلو عبداللہ نے کچھ نہ ویکھیا میں اپنے بیٹے دے بلند اقبال ویکھاں گی اے دے بلند ستاریاں نو ویکھاں گی مگر زندگی وفا کر دی ہوئی نظر نہیں آندی جناب آمنہ کی آکھدیاں نے مکہ دور تے دور مدینہ عجب منظر اللہ اکبر اللہ
جناب آمنہ میرے پیارے نبی دے چہرے وال ویکھ رہیاں نے ایویں اضطرابی نگاہ نال اللہ اکبر جدا ہون والیاں نگاہاں نال کچھ دیر بعد جدائیاں دین والی ماں اپنے بیٹے دے بارے اندر کیا عجب انداز اختیار کر دیے کہندیاں نے مکہ دور تے دور مدینہ شاہ خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر ہوئی آ گیا وقت جدائیاں والا تے درد و ہنجو جاری چپ کر صبرو کھول مائی دے بیٹے نبی غفاری ویکھے پئی یتیم نبی نو تے لگیاں ہون جدائیاں پوچھو او جی ماں کولو جیدا بیٹا یتیم پیدا ہویا ہوئے تے او ماں بھی دنیا تو جاندی نظر آوے لوگو ساری کائنات دے رشتے ماں دے پیروں دی خاک تو گول گھمائیے تاوی ماں دا جناب حق ادا نہ ہوئے او دے ادب احترام دا حق ادا نہ ہوئے اسے کر کے تے اللہ نے آکے او بندیا تیرے وس دا روگ ہی نہیں ماں دیا جتنیاں ہوئی باپ دیا خدمتاں کر لویں جتنے بھی لاٹ لڈا لویں جس قدر انہاں دیا نوکریاں کر لویں مگر پھر بھی حق ادا تیرے کولوں نہیں ہونا پھر بھی آسمانہ والے رب دے حضور معاملہ پیش کر دے کہہ دے رب ارحمہما کما ربیانی صغیرا ماں بنا دیا محبتاں اللہ اکبر ماں کی کہہ رہی ہے اللہ ویکھے پئی یتیم نبی نو تے لگیاں ہون جدائیاں چم چم ہنجو باہر آئیاں تے باتاں درد سنائیاں اپنے یتیم نو قریب کر دیاں نے ایویں نظراں دوڑا کے ویکھ رہیاں نے پریشانی دے عالم اندر کہندیاں نے اللہ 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 میرے پیارے نبی وال ویکھ رہی ہے ماں تے ماں کہندی کی ایک معصوم دجا پردیسی تے رب نو مال محالہ ایک معصوم دجا پردیسی تے رب نو مال محالہ وچ پردیساں کیویں آیا وقت جدائیاں والا ویکھے پئی یتیم نبی نو تے لگیاں ہون جدائیاں چم چم ہنجو باہر آئیاں تے باتاں درد سنائیاں اور اپنے بیٹے نو قریب کر دیاں نے گلکڑی پا لیندی ہے ماں کلیجے نال لٹائے ہوئے کلیجے نال چمٹائے ہوئے کدی آپ دے رخساراں تے بوسے دیندیاں کدی سرمیلیاں موٹیاں موٹیاں خوبصورت اکھاں نو چومدیاں نے کدی آپ دے خوبصورت گلابی گلابی ہونٹاں نو چومدیاں نے کدی آپ دیاں نازنین ہتھیلیاں تے بوسے دیندیاں کدی حضرت دی نازنین نرم و نازک گردن تے بوسے دے دیندیاں نے اللہ اللہ کہندیاں کی میں تھے جناب آمنہ کہندیاں نے عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی ماں جادیاں جادیاں بھی کندیاں ارزالان دیئے اپنے پتر دے بارے اندر دنیا تو جان والی ماں دعاواں دے کے جا رہی ہے کہندی عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی اکھیاں میریاں انجوروں بات مقدر والی ہوئی ویکھنا سا نصیب نہ ہویا تیرا بلند ستارہ ویکھ نہ گیا صورت تیری تیرا باب پیارا درد و انجو باہر آئیاں تے باتاں عجب سنائیاں اسی یتیم محمد کولوں لگے او کرن جدائیاں
ماں نے آخری ہچکی لئی تے دم رخصت ہو گئے نے میرے نبی دیاں اکھاں جلار بن گئیاں حضرت روئی جا رہے ہیں میرے نبی دیاں اتھرواں نو پونج رہیاں نے ام ایمن نالے کہندیاں نے پتر اللہ دیاں مرضیاں انجے اللہ سونے دیاں مرضیاں ایویں نے بیٹا ایتھے کسے دا زور نہیں چلدا باپ ویکھیا نہیں ماں ہن اللہ نے لے لئیے مگر مرضیاں رب سونے دیاں ایتھے رب دسنا چاہندے سن اوے کائنات اندر بسنے والے ہو لوگ آکھن گے محمد دا آسرا سہارا کوئی نہیں سی اللہ نے فرمایا علم یجد کا یتیما فآوا اللہ کہے گا سونے کیوں جے ٹھکانے عطا فرمائے کیا توانو یتیم نہیں پایا پھر توانو ٹھکانے نہیں عطا فرمائے کی مطلب اللہ نے ٹھکانے دیتے او ماں پیو او تے لاڈ لڈائی نہیں سکتے اپنے بیٹے نال جو اللہ کریم نے اپنے محمد نال لاڈ لڑائے جو اللہ کریم نے میرے نبی دیاں عظمتاں بلند کی دیاں ماں باپ تے زیادہ تو زیادہ کرنگے کسے پارک اندر سیر واسطے لے جان گے کسے ٹھنڈے بہترین سر سبز و شاداب علاقے دی سیر کروا لیں گے زیادہ تو زیادہ مری تک لے جان گے اور کسے پارک اندر لے جان گے لیکن اللہ نے فرمایا او لوگو تہانوں پتہ نہیں میں اپنے پیارے محبوب نو سیراں کروائیاں آسماناں پار جنتاں دیاں سیراں کروائیاں آئے کوئی کرے مقابلہ میرے نبی محمد دے سہارے دا سبحان اللہ اللہ نے فرمایا اے سارے سارے عارضی میرے نبی جی اے میرے محمد جی اصل سہارا تے تیرے خدا دا پھر اللہ سہارا بنیا اللہ کریم نے نبیاں دا امام بنا چڑیا اللہ دسنا چاہتے ہیں لوگو عارضی سہاریاں تے بھروسہ نہ کریا کرو سہارا تے اصل اللہ دا اصل مدد تے اللہ دی اصل ہم جناب اللہ دی طرفوں سہارے اللہ دی طرف ہویا کر دینے لہذا میں عرض کر رہا کہ میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ام ایمن دی انگلی پکڑی ہوئی حضور دیاں اکھاں چوں آنسو جاری نے جیڑا ویکھدا ہے میرے نبی نو روندیاں ہویا نو او بھی نال ہی رون لگ جاندا ہے حضرت دیاں اکھاں جلار بنیاں ہوئیاں حضرت رو رہے نے مدینے وال جا رہے نے ماں نو مٹی ہیٹھ دفنا کے روانہ ہو گئے مقام ابوات ڈھیری بن گئی اللہ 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 اے جناب ام ایمن ایویں انگلی پکڑ دیاں نے دلاسے دے دیاں نے میرے پاک محمد نو مگر حضور نو ماں دیاں محبتاں کدوں بھول دیاں ماں دی شفقت کدوں بھول دیے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اس حالت اندر میرے پیارے محبوب پیغمبر کریں تشریف لے آئے ہن دادا دی یعنی شفقت اندر آ گئے نے دادا دے سایہ شفقت اندر جناب بوڑھے عبد المطلب اپنے پوتے نال ایڈی محبت اور شفقت جذبات اندر تپ رہے سننا ادھروں جناب نواں زخم آ گیا ہے پہلے عبداللہ والا زخم نہیں بھولیا ہن آمنہ والا زخم دورہ ہو گیا ہے جناب عبد المطلب ماں والا پیار بھی دے رہے نے باپ والا پیار بھی دے رہے نے ہر لاڈ لڈاندے نے اپنے پوتے محمد نو بڑا احترام فرماندے سونے نبی دا اپنے پوتے محمد دا صلی اللہ علیہ وسلم ایڈا ادب فرماندے وڈیاں جنہ ادب میرے نبی دا چھوٹے جے پوتے دا اتنا زیادہ احترام فرماندے فرشتے بٹھاندے اپنے قریب بٹھا لیندے کدی انج ہوندا کہ حضرت جناب پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت جناب سونے محبوب نبی نبیوں دے امام پیغمبر حضرت محمد
मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फर्श ते बह जांदे, कलीन बिछया हुंदा सरदार अब्दुल मुत्तलिब दा, ओदे ते बह जांदे। सरदार अब्दुल मुत्तलिब दे बेटे अबू तालिब, अब्बास और दीगर हमजा और दीगर मेरे जनाब प्यारे नबी दे दादा मोहतरम दे जनाब बेटे इवें हजरत नू पकड़ के कलीन तो उठा देंदे, मगर सरदार अब्दुल मुत्तलिब आ करके वेखदे ते कहंदे कि छड़ दिओ मेरे बेटे मुहम्मद नू, एदी शान ही बड़ी निराली है, छड़ दिओ मेरे बेटे नू, इनू कुछ ना आखिया करो। लिहाजा परे हो करके बैठ जाते। प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम 8 साल 2 महीने 10 दिनों दे होए हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दादा जी दा जदों इंतकाल हो गया है, प्यारे नबी दे दादा मोहतरम वफात तो कबल अपने बेटियां नू तलब फरमाते ने। सारे बेटे हाजिर हो गए। सरदार अब्दुल मुत्तलिब आखदे ने कौन कौन है भाई, कौन मेरे पोते मुहम्मद दियां कफालतां करेगा, कौन तरबियत और कफालत जुम्मे लैंदा है। अगे अब्बास हो करके अगे हो के कहंदे ने हजरत मैं हाजिर हां। प्यारे नबी फरमाते ने ना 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 अब्बास एलो अयाल वाला बंदा है, ज्यादा कबीलदारी वाला बंदा है, हो सकता है ते अपने कम्मां अंदर उलझ जाए। मेरा यतीम मुहम्मद किधरे तरसदा ही ना तड़प जावे, ना बिना ये बात नहीं होनी। नावे नाले तेरी बीवी सख्त मिजाज दी औरत है, मता झिड़क मारे मेरे मुहम्मद नू मेरा कलेजा बढ़ जाए। अल्लाह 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 मेरे पोते मुहम्मद नू झिड़का न पेंदियां रह, ना बिना पीछे हट जा। हमजा अगे होए कहंदे हजरत मैं हाजिर हां, बाबा जी मैं हाजिर हां, मैनू दे दियो कफालत वास्ते। फरमान लगे ना ना हमजा शिकारी जा बंदा, शिकार ते निकल जावे किधरे मेरा पोता मुहम्मद बाद अंदर तड़प तड़प के ही ना तेनू वेखण वास्ते तरस के ही ना मर जाए। ना ना पीछे हट जा। अबू तालिब अगे होए कहंदे ने मैं हाजिर हां, बाबा जी मेरे जुम्मे हुक्म लाओ। हुण बाबा सरदार अब्दुल मुत्तलिब कह रहे हैं हां अबू तालिब तेरियां शफकतां कुछ और अंदाज दियां ने, तेरियां मुहब्बतां कुछ और अंदाज दियां, तू मिजाज दा बड़ा सुलझिया बंदा है, वैसे भी सरदारियां वाले जोर तेरे अंदर लगते ने। हुण सरदार अबू तालिब दे कफालत अंदर मेरे पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दिता गया है। अल्लाह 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 मेरे प्यारे नबी 40 साल दे अरसा दराज तक अपने चचा अबू तालिब दी कफालत अंदर रहे। 40 साल दा अरसा, सुभान अल्लाह। सरदार अबू तालिब अगे चल के वजाहत आएगी हजूर की मक्की जिंदगी अंदर, जदों कुफार मुशरिक लोग प्यारे नबी नू इजामा पहुंचाते ने, तकलीफा देंदे ने, उस वेले सरदार अबू तालिब ने किस कदर दिफा कीते अपने भतीजे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे। ओ बात लंबी मैं अर्ज कर रहा कि सरदार अबू तालिब मेरे पाक मुहम्मद रसूलुल्लाह दे हर चाह पूरे फरमांदे। सरदार अबू तालिब मुहब्बत फरमांदे अपने प्यारे भतीजे मुहम्मद नाल। सरदार अबू तालिब ने बड़ियां शफकत फरमाइया, बहुत ज्यादा मुहब्बत नाल प्यारे महबूब मुहम्मद नू रखिया है सल्लल्लाहु अलैहि वसल्लम। सल्लल्लाहु अलैहि वसल्लम जनाब प्यारे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम छोटी जी उम्र अंदर इधरों इब्ने असाकर जलहमा बिन उर्तफा तो रवायत करते ने। इब्ने असाकर वाले कहते ने कि फरमान लगे मैं मक्के अंदर आया, लोग कात अंदर मुबतला ने, कात नाल दो चार ने। कुरैश कहने लगे अबू तालिब दुआ ही कर दियो। अबू तालिब एक बच्चे नू ले करके निकले, बच्चे नू लेके बरामद होए। बच्चा इवें अबर अलूद सूरज मालूम हुंदा है, एडा सोना, एदा नाम मुहम्मद
محمد صلی اللہ علیہ وسلم دھوئی جا کے ہاتھ پکڑیا ہویا حضرت دی کنڈ پیٹھ مبارک میں کعبۃ اللہ دی دیوار نال لا دیندے نے ہاتھ پکڑیا ہویا ادھروں حضرت نے آسماناں وال ویکھیا ویکھن والے دسدے نے اس ویلے کوئی بدل دا ٹکڑا معلوم نہیں ہوندا سی جس طریقے نال پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اتا نظراں اٹھائیاں ادھروں بدلاں دیاں گھٹاواں آ گئیاں بدل چھا گئے چھم چھم موسلادھار بارش وسن لگ گئی ایڈی زوردار بارش ہوئی مدینے اندر سیلاب آ گیا اس سے